چلیا کہ قریب ایک اللہ دے ولی نے حضرت شاہ حبیب قادری رحمت اللہ علیہ بڑے پائے دے ولی نے تے ایک دو منٹ وچ بندے نو ولی بنا دیندے نے. آپ پہنچے کہ چلو میں جلدی جلدی جا کے ولی بن کے آواں. حضرت شاہ حبیب نو جا کے کہنے لگے شاہ جی اب مینوں بھی ولی بناؤ تے بیعت کرو. آپ نے معمول سی کہ پانی دی دیگ گرم رکھ دے سن. جیڑا نواں مرید آندا نا اونوں فرماندے نے پتر ابل دے پانی چ ہاتھ ڈبو. او ہاتھ ڈبوندا ہے اونوں ولی بنا دیندے نے. اودیاں ولایت دی منزلہ طے کراندے. فرماندے نے پتر او دیگ گرم ہے ہاتھ ڈبو تے ولی بن. فرمان لگے بابا جی میرا دیگ نال کام نہیں چلنا. موتی چوگ جنہ دے ہومن او نہیں چگ دے دانے. آکھیا بابا جی میرا دیگ نال کام نہیں بننا. حضرت شاہ حبیب قادری متھے چ ویکھیا ولایت دا نور پہ چمک دے. آپ نو خیال آیا. آپ نے فرمایا اچھا یہ تو ولایت محنت کر کے لینی ہے کسبی ولایت لینی ہے تے چل پھر اج تو بعد تیری ڈیوٹی ہے او مسجد دی ٹینکی بھریا کر پانی دی تے لوگاں نو وضو کرایا کر. حضرت سلطان باؤ دریا تے گئے تے ایک لوٹا پانی دا بھر کے لے آئے. او لوٹا ٹینکی چوں ڈیلیا تے ایک لوٹے نال ٹینکی بھر دیتی. اور پرانے مرید دوڑ کے آئے انہاں کہ بابا جی کو نواں ہی منڈا آیا ایک لوٹے نالی انہیں ساری ٹینکی بھر دیتی ہے. شاہ حبیب قادری نو خیال آئے میں آدما کے نہ دیکھا چیز کی ہے. حضرت شاہ حبیب قادری حضرت سلطان باؤ نے سامنے بٹھایا تے اچانک غائب ہو گئے. سلطان باؤ بھی غائب ہو گئے. آپ نے جا کے روحانی طور تے حضرت شاہ حبیب رحمت اللہ علیہ دا پیچھا کیتا. دیکھیا شاہ حبیب قادری رحمت اللہ علیہ کسان بن کے کھیتاں جو حل پہ چلا دینے. سلطان باؤ جا کے حل تے حد رکھ کے کہندے نے شاہ جی یہ ساڈے ہوندیا حل تسی تے نہ چلا. شاہ جی میں چلانا. شاہ حبیب نے ویکھیا ایتھے بھی آ گیا. آپ ہاتھ پکڑ کے سلطان باؤ دا دربار تے لے کے اجے بیٹھا لگے تے شاہ حبیب پھر غائب. حضرت سلطان باؤ رحمت اللہ علیہ نے بھی روحانی طور تے پیچھا کیتا. ویکھے شاہ حبیب رحمت اللہ علیہ کے مسجد دے اندر قاری بن کے تے بچیاں نو قرآن پہ پڑھا دینے. سلطان باؤ بھی بچہ بن کے سامنے بہ گئے تے کہندے نے شاہ جی سانو بھی پڑھایا. سلطان باؤ